قرآن حکیم فرقان حمید دے اندر مالک نے ارشاد فرمایا من یطع اللہ ورسولہ فاولئک انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ 4 گروہ ایسے نے جنہاں گروہاں دی سیرت پا کے، جنہاں دی صورت پا کے، جنہاں دا عمل پا کے، انہاں دا راہ صراط مستقیم ہے جڑا سدھا ہی در مصطفیٰ تک پہنچا دیتا ہے۔ نبیاں دا گروہ، صدیقاں دا گروہ، شہیداں دا گروہ، ولیاں دا گروہ، انہاں دا راہ سدھا در مصطفیٰ تے پہنچا دیندا ہے، اور در مصطفیٰ ہوئے جتھوں سدھا ہی بندہ مالک دی بارگاہ چ پہنچ جاتا ہے۔ احباب گرامی، زندگی دے اندر بڑے بڑے مسائل، بڑے بڑے چیزاں کچھ انسان نے آپ کڑ لیاں، کچھ سنیاں سنائیاں تے عمل کر لیا، لیکن دین اسلام کہندا ہے ان الدین عند اللہ الاسلام، سب تو افضل، سب تو اعلیٰ، سب تو اقرب، سب تو پیارا، سب تو سچا، سب تو سچا، سب تو زیادہ فضیلت والا دین تیرے تے میرے نبی نے جو سانو عطا فرمایا ہے اسلام دا دین ہے، جن دے اندر کوئی کمی رہ ہی نہیں گئی، کوئی کوتاہی رہ ہی نہیں گئی، کوئی سختی رہ نہیں گئی، کوئی ایسا عمل نہیں جس عمل دے اندر پروردگار عالم نے ان دے محبوب نے امت واسطے آسانیاں ہی آسانیاں نہ پیدا کیتیاں ہون۔ ہر کام دے وچ آسانیاں آسانیاں، بندہ کھلو کے نماز نہیں پڑھ سکدا، بہ کے پڑھ لے، بندہ بہ کے نہیں پڑھ سکدا لیٹ کے پڑھ لے، آسانیاں ہی آسانیاں نے۔ بندہ جناب ضعیف العمر ہو گیا، روزے نب دے نہیں، ان فدیہ ادا کر دے، آسانیاں آسانیاں۔ بندے نے سفر تے جانا ہے، اچھا روزہ چھڑ دے، یہ ضروری سفر شرعی ہے تو روزہ چھڑ دے، واپس آئے گا پھر رکھ لیں، آسانیاں آسانیاں۔ بندہ بیمار ہو گیا، روزہ چھڑ دے، جدو بعد میں صحیح ہوئے گا، تندرست ہوئے گا، پھر رکھ لیں، آسانیاں ہی آسانیاں نے۔ جناب طواف کرنا پیراں تے لازم ہے، بندہ پیراں تے نہیں کر سکدا، ان کو چک کے کروا دے، آسانیاں ہی آسانیاں نے۔ ویل چیئر تے بٹھا کے کروا دے، جناب آسانیاں ہی آسانیاں نے۔ ہر کام دے وچ آسانیاں، بندہ آپ وضو نہیں کر سکدا، کوئی کروا دے پھر بھی ہو جائے گا، آسانیاں ہی آسانیاں نے۔ اللہ اکبر کبیرہ، مسجد تک نہیں آ سکدا، جتھے موقع ملدا اوتھے پڑھ لے، آسانیاں آسانیاں نے۔ ہر کم دے وچ پروردگار عالم نے امت مسلمہ واسطے آسانیاں آسانیاں رکھیاں۔ میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے ہر کم دے وچ آسانیاں آسانیاں رکھیاں نے، لیکن کچھ چیزاں ایسیاں نے جڑیاں اسی آپ پیدا کر لیاں۔ جدو آپ پیدا کر لیاں تو سختیاں بھی آپ کیتیاں، سختیاں بھی آپ کیتیاں، کیونکہ گلاں اسی آپ دین وچ واڑیاں تے سانو لگدا ہے اوئے دین وچ اینی سختی ہے، حالانکہ لا اکراہ فی الدین، تینوں تے مینوں جڑا دین ملیا ہے اون دے چ نہ جبر ہے نہ سختی ہے، کسے طرح دا کوئی اوکھا پن تے ہے ہی نہیں، ہر کم دے وچ آسانی ہے آسانی ہے۔ دوجیاں واسطے آسانیاں پیدا کریے، آسانیاں پیدا کریے تاکہ دین والے لوگ راغب ہون۔ کئی ساڑے بھرا دوسرے لوگوں دی مساجد وچ جانا شروع ہو گئے، وہ سمجھتے ہیں ادھر بڑا سخت کام ہے، ادھر بڑا نرم کام ہے، نہ کوئی سمجھنا چاہتا ہے نہ کوئی سمجھانا چاہتا ہے، نہ کوئی سمجھنا چاہتا ہے نہ کوئی سمجھانا چاہتا ہے، دین دیاں اصل گلاں نہ کوئی دسنا چاہتا ہے نہ کوئی سننا چاہتا ہے، گلاں اوتھے لکدیاں پھر اونا تک پہنچ گئیاں جنہاں لوگاں نے تورات پڑھی تا ضرور ہے پر آپ دے مطلب دی گل انج کر کے ہاتھ رکھ کے اگلی گل بیان کرنا شروع کر دیتی، کتے او نہ ہوئے اے جڑی میں گل بیان کر دیتی امت کتے اور پاسے چلی جائے، میری عقیدت انہاں دے دلاں دے وچ ختم نہ ہو جائے، کتے انہاں والا کام یا ایک صفحے دے نال دوسرا صفحہ ملا کے اگے چلنا شروع کر دیتا، کتے او نہ ہوئے تورات دے وچ انجیل دے وچ زبور دے وچ اے جڑیاں گلاں بیان ہوئیاں نے یہ سنن تو بعد لوگ میرے تو پاسے ہو جان، اپنا مطلب کڈن دی خاطر انہاں نے اللہ دے کلام نو بدلنا شروع کر دیتا۔ گل کچھ ساڈے وچ ایہو جی پائی جا رہی ہے لیکن سانو نظر نہیں آ رہا، کیونکہ اسی سمجھنا نہیں چاہتے اور اسی جناب غور و فکر کرنا نہیں چاہتے۔ بہت ساریاں چیزاں ایسیاں نے جڑیاں آپ دین دے لبادے دے وچ پا دیتیاں، حالانکہ اسلام دے نال انہاں دا دور دور دا تعلق کوئی نہیں۔ اسلام کہندا ہے اپنی چادر ویکھ کے پیر پھیلا، لیکن اسی نفلی صدقات نفلی عبادات تے انہاں کو زور دے چھڑیا کہ جناب لوکاں نے فرض دی اہمیت نے بھی بھولنا شروع کر دیتا، لوکاں نے جناب یہ سخت تو سخت ترین معاملات دین دے سمجھنے شروع کر دیتے، حتیٰ کہ کئی بدبخت ایسے بھی کہنا شروع ہو گئے کہ ایڈا دین سخت ہے،
حالانکہ تینوں تے مینوں جڑا دین اللہ نے اور دے محبوب نے عطا فرمایا ہر کام دے وچ آسانیاں نے آئیے لوکاں دے واسطے مسلماناں دے واسطے آسانیاں پیدا کریے او جس لئے آسان راما دساں گے میرے آقا دی بارگاہ عالیہ ایک بندہ آیا کنز العمال شریف چاند ہے میرے آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ ایک بندہ آیا آ کے عرض کردا ہے یا رسول اللہ میں اسلام قبول کرنا ہے میرے آقا صلی اللہ علیہ وسلم فرمایا پھر کیڑی چیز ماننے ہیں تو اسلام قبول کر عرض کردا ہے یا رسول اللہ میں اسلام تے قبول کرنا ہے پر میری ایک شرط ہے اللہ اکبر وہ اسلام بھی قبول کرنا ہے تو شرط بھی لائی جاندہ ہے اسلام دے وچ تو شرطاں دی گل کوئی نہیں پر اے میرا نبی ہے جنہوں اللہ نے سارا اختیار عطا فرمایا ہے محبوبہ جو تو فرما دیتا ہوئی دین ہے جو تو کر لیا ہوئی دین ہے جن دے واسطے جو مرضی عمل کر دے جیڑا مرضی ضابطہ بدل دے محبوبہ تینوں اختیار عطا فرمایا ہوا ہے ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا یا رسول اللہ میں اسلام تے قبول کرنا ہے پر میری ایک شرط ہے میرے آقا فرمایا کیڑی شرط ہے عرض کہتے ہیں یا رسول اللہ میں نمازاں 2 پڑھاں گا نمازاں 5 فرض نے لیکن میں نمازاں 2 پڑھاں گا میرے نبی صلی اللہ علیہ وسلم اندر دیاں گلاں بھی جان دے نے تے باہر دیاں گلاں بھی جان دے نے اللہ نے سانو وہ نبی عطا فرمایا ہے جڑا اگے تک دے معاملات بھی جاندا ہے سارے معاملات انہاں ساڈے لوکاں کول نا یہ دلیل پیش کرو مولوی نے کوئی دلیل نہیں پیش کیتی نبی پاک اگے دا کیویں جاندے نے نبی پاک پیچھے دا کیویں جاندے نے قرآن پاک دی آیات بینات پڑھ دے جائیے روز روشن دی طرح ایک ایک چیز آیا ہے میں ایک چھوٹی جی حدیث بیان کرنی ہے جے اجازت ہوئے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے مسجد نبوی شریف ہے دعا کرنا اللہ سانو سارے نو مسجد نبوی شریف دے نظارے نصیب فرمائے اچھی آکھو اللہ سانو مسجد نبوی شریف دے وچ بیٹھ کے سرور عالم صلی اللہ علیہ وسلم دے در اقدس دے سامنے نظارے لٹن دی توفیق عطا فرمائے اور سونا جان والے نو قبول فرما لے سونا تشریف فرمائے ایک بندہ آیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینوں نماز دی متعلق دسو میرے آقا نے نماز دے متعلق ارشاد فرمایا عرض کر دے یا رسول اللہ میں ایویں ہی پڑھاں گا نہ کاٹا کراں گا نہ وعدہ کراں گا ایویں پڑھاں گا الا تطوعاً مگر کچھ نفلی بھی نال وداواں گا میرے آقا دی بارگاہ پھر عرض کی یا رسول اللہ میں روزے دے متعلق دسو آج مختصر عرض کر رہا اسلام دے احکام دے متعلق پوچھیا میرے نبی نے ارشاد فرمایا تے جس لے جان لگا بڑا راضی ہے بڑا خوش ہے وہ جس لے جا رہے ہیں نا میرے آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا تو آڈے وچوں جیڑا چاہتا ہے جنتی نو ویکھ کے خوش ہو جائے جیڑا جنتی نو ویکھ کے خوشی حاصل کرنا چاہتا ہے نا اے بندے نو ویکھ لو ان گلاں تے سادیاں جی ہیں الفاظ تے حدیث پاک دے سب دی سمجھ وچ آن والے نے پر سونے جیڑی گل عقیدے دی نکلن والی ہے وہ تا اہل علم حضرات نو پوچھ کے ویکھو اے دسن گے اللہ رب العالمین دے محبوب نے فرمایا جیڑا بندہ جنتی نو ویکھنا چاہندا ہے تے خوشی پانا چاہندا ہے اینو ویکھ لے اللہ اکبر انہیں اس تو بعد اتھوں جان تو بعد کنے سال جینے میرے نبی جاندے نے انہیں کی کم کرنا ہے میرے نبی جاندے نے انہیں جنتیاں آلے عمل کرنے نے میرے نبی جاندے نے انہیں مرنا کدوں میرے نبی جاندے نے انہیں قبر دے معاملات میرے نبی جاندے نے نشر دے معاملات میرے نبی جاندے نے حتیٰ کہ جنت تک میرے نبی پہنچا دیتا وہ جنہیں جنتی ویکھنا ہے اینو ویکھ لو یہ مطلب ہے بندے دی زندگی تو لے کے میرا سونا تے جنت تک سارے معاملات جاندے ہیں اللہ اکبر کبیرہ احباب کرامی تینوں تے مینوں نبی اللہ نے وہ عطا فرمایا جنہوں اللہ نے اندر تے باہر دی ہر طرح دی ویکھن دی طاقت عطا فرمائی ہے بندے اپنی نظراں تے سونے دیاں نظراں نو قیاس نہ کرن تیرے ڈیلے چ مسئلہ ہو سکتا ہے اللہ نے نبی نو اکھی اور عطا فرمائی ہے نظر اور عطا فرمائی ہے اللہ رب العالمین نے ایک ایک چیز قرآن پاک فرقان حمید اللہ اکبر میں آیت پاک خطبے دے اندر پڑھی رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی یہ نوح علیہ السلام دی دعا ہے جنہوں میں انج عنوان دینا ہونا شاید کہ تیرے دل میں جو میں گل بیان کرنی ہے شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات گل میں ساری چیزوں اتنے سمیٹ کے اصل موضوع کی گل والے آواں احباب گرامی ساڈے گھر دے اندر اللہ نے
بے شمار نعمتاں عطا فرمائیاں نے، انہاں دے وچ ایک پتر بھی ہے، ایک دھی بھی ہے۔ ایک پتر ہے، ایک دھی ہے، ایک نعمت ہے، ایک رحمت ہے۔ اگر میں نعمت رحمت کا موازنہ کراں پھر فتوا نہ گلا دینا، فتویاں تو بڑا ڈر لگتا ہے اج کل۔ نعمت سارے لوگ جانتے ہیں، پتر نو نعمت آکھیا گیا، دھی نو رحمت آکھیا گیا۔ کسی نے آکھیا نعمت وڈی ہے، کسی نے آکھیا رحمت وڈی ہے، تو میں آکھاں سادہ لفظاں دے وچ ان دی وضاحت انج کیوں نہ کر دیے کہ یار نعمت بھی وڈی ہے، رحمت بھی وڈی ہے۔ اللہ دی نعمت ہے، اللہ دی رحمت ہے، جو رب نے دیتا ہے وڈا ہی ہوتا ہے، وہ عظمت والا ہی ہوتا ہے، وہ شان والا ہی ہوتا ہے۔ مگر انسان نے اتنے آن کے تھوڑا جا فرق کرنا شروع کر دیتا، جو اللہ نے حکم ارشاد فرمایا ہے اندر تے عمل کرنا چھڑ دیتا، آپ دے کولوں وچ چیزاں پانیاں شروع کر دیتیاں، جن دی وجہ تو ساڑھے گھراں دے وچ برکت اٹھ گئی، ساڑھے گھراں دے نظام خراب ہو گئے، جن دی وجہ تو بہت سارے چیزاں ایسیاں نے جنہ دی وجہ تو ساڑھے گھر دے بہت زیادہ لوگ پریشان ہیں۔ مثال دے طور تے اسلام کہندا بچہ پیدا ہوئے تو اندر سونا نہ رکھو، اندر سونا نہ رکھو۔ اسی نام رکھن لگیاں، تھوڑا جا پہلے تو تلاش کرتے ساں علاقے دا کوئی بزرگ بندہ تلاش کریے، کوئی عالم دین تلاش کریے جیڑا قرآن اور حدیث دے وچوں ویکھ کے اے نا دا مفہوم جنہ معنی چنگا ہوئے، مطلب چنگا ہوئے، جنہ مراد چنگی ہوئے، او نہ رکھے، او رکھیے۔ اج کل نہ ٹی وی ڈرامیاں تو ویکھ کے رکھے جاندے نے، فلماں دے وچوں ویکھ کے رکھے جاندے نے، اور وہ پھر لوگ پوچھتے ہیں 13 سالاں دا بچہ بچی ہو جاندہ ہے تو پھر آندے نے نا لکھان لگیاں، تو آکھی دا یار اے جڑا نا تسی لکھان لگے ہو یہ دا مطلب کی ہے؟ ان انیتا دا مطلب مینوں کی پتہ کی ہے؟ اور میں تو وہی ویکھ کے دسنا ہے نا جو لغت نے دسنا ہے، یا قرآن آیا یا حدیث آیا، یا میں جناب منجد کڈنی یا غیاث اللغات کڈنی یا کوئی لغات دی کتاب کڈنی۔ یار عربی دا لفظ ہے کہ نہیں؟ اسی تو مسلمان ہاں، ساڈا کلمہ بھی عربی، دوجا کلمہ بھی عربی، تیجا کلمہ بھی عربی، چوتھا کلمہ بھی عربی، پنجواں کلمہ بھی عربی، چھواں کلمہ بھی عربی، ساڈی نماز بھی عربی، ایمان دیاں صفتاں بھی عربی، تلبیہ بھی عربی دے وچ، حج دے ارکان دیاں دعاواں بھی عربی دے وچ، اسی جو کچھ منگنا ہے قرآن و حدیث دے روح نال سارا کچھ عربی، حتیٰ کہ قبر دی زبان بھی عربی، نشر دی زبان بھی عربی، حشر دی زبان بھی عربی، جنت دی زبان بھی عربی، سارا تو عربی دے وچ چلدا پیا ہے۔ نظام جمن تو لے کے مرن تک اگیاں منزلاں دے وچ سارا عربی دے وچ چلدا پیا ہے۔ اور میں انیتا کتھوں کڈاں؟ بعد وچ پتہ چلیا ٹی وی ڈرامہ چلدا سی، اون دے وچ کسی دا نام انیتا سی، تے اے کڑی نے آکھیا ایندا نام اے رکھنا ہے، اے بچے نے آکھیا ایندا اے نام رکھنا ہے، اوویں نام رکھ دیتا گیا۔ یاد رکھ سب تو پہلا کام بچہ گھر دے اندر پیدا ہویا ذمہ داری ہے اوندا نام رکھنا، تے نام او رکھی کہ نام دا شخصیت تے اثر بڑا ہوندا ہے۔ کسی بھی بچے دا نام سوچ سمجھ کے رکھی، کیونکہ نام دا شخصیت تے اثر بڑا ہوندا ہے۔ جی اثر نہیں ہوندا، اللہ نے اپنے محبوب دا نام محمد کیوں رکھے ہیں؟ چن کے کیوں رکھیا؟ سارے نبیاں دے نام اپنی جگہ تے سونے، پر تیرے تے میرے نبی دا نام اللہ نے محمد کیوں رکھیا ہے؟ محمد دی تفسیر دے اندر سارے مفسر کہندے محمد کینو کہندے الذی یحمد حمدن بعد حمدن بعد حمدن بعد حمدن۔ احباب گرامی محمد کینو کہندے؟ محمد اونوں کہندے جن دی تعریف تو بعد پھر تعریف، تعریف تو بعد پھر تعریف، تعریف تو بعد پھر تعریف، انج کہہ لو جن دی لگاتار تعریف ہوندی رہے اونوں محمد کہندے نے۔ تے میرے نبی نے تو ارشاد فرمایا سی کیا ہی اچھا ہوئے ہر گھر دے وچ 2-3 محمد پیدا ہو جائے۔ انہا مطلب ہے نہ وہ سونا جنہیں میرے نبی کو پسند ہے، اور نہ محمد بڑا پیارا ہے۔ اچھا عرب وچ جاؤ، جڑے لوگ مکے جاندے نے مدینے جاندے نے، وہ لوگ نہ لے کے آواز نہیں مار دے، جدوں آواز مار کے محمد محمد ہیں، پھر کوئی اکھاں ڈیلے ٹڈ کے نہیں ہوندے لویں دا، جدوں پیچھے ویکھے گا نا تو مسکرا کے ویکھے گا نا۔ تو ان 4 لوگ جا رہے ہیں، انہیں محمد آواز ماری، جے کوئی رشتہ دار ہے پیچھا پلٹے گا، جے نہیں تو پھر بھی پیچھا ویکھے گا، نالے مسکرا کے ویکھے گا۔ یہ مطلب ہے نہ ایسا ہونا چاہیے جیڑا کوئی لوے تے اون دے منہ وچ بھی مٹھا پے گا۔